باری طلب دی کھول، اڈیکیا کر۔ کتوں سجناں والی ہوا آ جائے۔ کرناں نور مدینیوں چلدیاں نیں، ہووے طلب تے فیر شعاع آ جائے۔ کسے صاحب ادا دے مگر نیتی، او شاید تیری پسند ادا آ جائے۔ ایسے سخی نیں سائیں سردار آقا، پاندے خیر نیں جدوں گدا آ جائے۔ اندر فقر دے علی دی سند باجھوں، ذکر خفی تے جلی نہیں ہو سکدا۔ منکر علی دا نبی دا خاص دشمن، پھیرا رب دی گلی نہیں ہو سکدا۔ پھل اک دا لکھ سفید بھاویں، کدے چنبے دی کلی نہیں ہو سکدا۔ منکر علی دا سائیں سردار جیہڑا، قسم رب دی ولی نہیں ہو سکدا۔ منکر علی دا سائیں سردار جیہڑا، قسم رب دی ولی نہیں ہو سکدا۔ دیوے نال جے لگدا نہیں دیوا، اوہدے بلن دا کوئی سبب نہیں۔ بیڑی نہیں ملاح دے قدم تھلے، پار جان دا ڈھو تے ڈھب نہیں۔ واہ جی، کیا بات۔ ڈبہ انجن حقیقی تاں دور ہووے، او کدی منزلاں چیردا چب نہیں۔ بندہ رب تے نہیں سردار سائیاں، پر بنا بندیوں لبھدا رب نہیں۔ کیا بات۔ او بندہ رب تے نہیں سردار سائیاں، او بنا بندیوں لبھدا رب نہیں۔ جنہاں لالاں دی جان پچھان کرنی، پہلاں پتھراں دا کاروبار کردے۔ واہ جی واہ۔ جھولی پھلاں دی بھرن دی طلب جنہاں، پہلاں خاراں دی قلم تیار کردے۔ کاروان پچھے جنہاں سفر کرنا، پیدا واسطہ نال قطار کردے۔ او اوئے اللہ نبی نوں جنہاں سردار ملنا، اوہدے بندیاں نال پیار کردے۔ اللہ نبی نوں جنہاں سردار ملنا، اوہدے بندیاں نال پیار کردے۔ بستہ جے نہ دسے رستہ۔ اک شعر شامل کراں گے ایہدے وچ کہ بستہ جے نہ او دسے رستہ، فیر کس کم چکیا بستہ؟ اکو الف تیرے لئی کافی جے لبھ جاوے رستہ۔ سر دتیاں جے یار ملے، سر دتیاں جے یار ملے، فیر سمجھیں سودا سستا۔ پی شراب عشق دی عاطف، او جے رب پاؤنا ای مستا۔ او ملنا رب نوں جنہاں سردار سائیاں، اوہدے بندیاں نال پیار کردے۔ مننا وی کی مننا ہے، او کدی من لیا، کدی منیا نہ۔ تیرے اوس یقین دا کی فائدہ، کدی بن لیا، کدی بنیا نہ۔ تیرے سامنے تیرے یقین والے، توں تے بدلیا ون سنولیا نہ۔ صدق سوہنی دا ویکھ سردار سائیاں، کچا ویکھ اکھیں مڑ وی بھنیا نہ۔ صدق سوہنی دا ویکھ سردار سائیاں، کچا ویکھ اکھیں مڑ وی بھنیا نہ۔ او کڈھویں کر تے سجدے نیں، حسن جنہاں دا دلیں تسکین ہووے، عاشق اوہنوں وی کرم خیال کردے۔ او بھاویں یار دا ستم سنگین ہووے۔ سوہنے یار دی گلی دے کتیاں دے پیر چمیاں صاف یقین ہووے، ڈردے نہیں سردار فتویاں توں۔ ہو پوجا یار دی جنہاں دا دین ہووے، ڈردے نہیں سردار او فتویاں توں۔ پوجا یار دی جنہاں دا دین ہووے۔ تے بندہ فقر کول جاوے وی نہ، تے ایہہ آکھے کہ میرا اندر صاف ہو جے، ایہہ کدے نہیں ہو سکدا۔ تے سائیں سردار صاحب لکھدے نیں کہ دھوبی کول نہ جائیں تے کریں شکوہ، او جمع نہیں امید دا صاف ہویا۔ کیہڑے رب نوں لبھنا اے، دس تے سہی۔ اوہدے بندے دا پھریں خلاف ہویا۔ کیہڑے رب نوں لبھنا اے دس تے سہی، اوہدے بندے دا پھریں خلاف ہویا۔ سونا کدی نہ حسن دا بنے زیور، مہربان نہیں جدوں صراف ہویا۔ واہ جی واہ۔ او ویری بندے دا جو سردار سائیاں، اوہدا نہیں قصور معاف ہویا۔ جی واہ، کیا بات۔ او ویری بندے دا جو سردار سائیاں، اوہدا نہیں قصور معاف ہویا۔ شکوہ عام زمانے دے لباں اتے۔ واہ جی واہ۔ کی شکوہ اے؟ اگے وانگ درویشی مولائی نہیں رہی۔ جیو۔ او قصہ ختم دانائی اولیائی والا، کسے مشکل دی مشکل کشائی نہیں رہی۔ ایہہ زمانہ شکوہ کر رہیا۔ پر میں صاف آکھاں، ایہہ تے غلط جھگڑا، کدی حق دی گل چھپائی نہیں رہی۔ اوہ ساقی میخانہ سردار اوہ، واہ جی واہ۔ پر ساڈے بھانڈیاں وچ صفائی نہیں رہی۔ اوہ ساقی میخانہ سردار اوہ، پر ساڈے بھانڈیاں وچ صفائی نہیں رہی۔ ہاسا موت تے زندگی رون اندر، رون والیاں نوں ہاسے سجدے نہیں۔ ہاسا موت تے زندگی رون اندر، او رون والیاں نوں ہاسے سجدے نہیں۔ باطن جنہاں نے یار دا سبق پڑھیا ہو، کدی جھگڑیاں دے اتے گجدے نہیں۔ ماشاءاللہ۔ تے جیہڑے نال سرور بھرپور ہو گئے، لکھ ڈگے مارو، او کدی وجدے نہیں۔ روزہ حج نماز سردار سائیاں ہو، جے کر عشق نہیں کسے چج دے نہیں۔ روزہ حج نماز سردار سائیاں، جے کر عشق نہیں کسے چج دے نہیں۔ چنگا نہیں مونہوں بننا آپ چنگا۔ جی۔ او چنگا تاں جے آکھن غیر چنگا۔ بے شک۔ غیراں نال مقابلہ کی تیرا، ہوندا اپنے آپ نال ویر چنگا۔ ادب عشق دے نال جے کم نکلے۔ شوخی وچ نہیں رکھنا پیر چنگا۔ واہ جی واہ، کیا بات ہے۔ او بوہے بوہے دی چڑک سردار پیڑی، لینا اک دروازیوں خیر چنگا۔ بوہے بوہے دی چڑک سردار پیڑی، لینا اک دروازیوں خیر چنگا۔ تے بولی منہ دی بہت نی راز دسے، سادھ بجھ لیندے جدوں چور بولن، اندر پوے تریڑ آواز آوے۔ آہا۔ بھانڈے صاف نہ نویں نکور بولن۔ کامل مرد دا قول تے فعل اکو، آہا۔ سچے کدی نہ رکھ کے کھور بولن۔ او درجے پان نہ کدی سردار سائیاں، اتوں ہور بولن، وچوں ہور بولن۔ درجے پان نہ کدی سردار سائیاں، اتوں ہور بولن، وچوں ہور بولن۔ واہ واہ میراں شاہ شاہاں دا، تے سید دوئی جہانی۔ سبحان اللہ۔ غوث الاعظم پیر پیراں دا، ہے محبوب ربانی۔ نانک دادک ولوں اچا، آہا۔ تے سچا حسبوں نسبوں۔ بے شک۔ او نبیاں نالوں گھٹ نہ رہیا، تے ہر صفتوں ہر وسبوں۔ تے غوثاں قطباں دے سرمیراں تے قدم مبارک دھریا۔ او جو دربار انہاں دے آیا تے خالی بھانڈا بھریا۔ جو دربار انہاں دے آیا، او خالی بھانڈا بھریا۔ میں پاپی شرمندہ جھوٹا، تے پریا نال گناہاں۔ اکو آس توں ساڈے در دی، تے نہ کوئی ہور پناہ۔ میں انھا او تلکن رستہ، میں انھا تلکن رستہ، تے کیوں کر رہے سنبھالا۔ دھکے دیون والے بہت، تے توں ہتھ پکڑن والا، تے توں پکڑیں تاں کوئی نہ تھکے۔ آہا، جیو۔ تے پانچ شتابی کر کے گھمن گھیر ندیمن تارو، تے لنگھ نہ سکاں تر کے۔ پاک نہیں، پاک نہیں ہتھ پکڑ اٹھاندے، تے پر اس نال پلیتی۔ یا میراں کی حال بندے دا، جے تد سار نہ لیتی۔ واہ جی۔ عرض کراں شرمندہ تھیواں، تے کی میں کراں کوکارا۔ او منہ میرا کد عرضاں لائق، ناقص عقل بیچارا۔ چوراں نوں توں قطب بنایا، آہا، کیا۔ تے میں وی چور اچکا، جس در جاواں دھکے کھاواں، او اک تیرا در تکا۔ تے مت کوئی سخن ان بھانا نکلے، عاجز مفت مریواں۔ او رکھو قدم میرے سر حضرت، تے سدا سکھالا تھیواں۔ او میں وی جانا اوگنہارا، تے لائق نہیں جمالاں، تینوں سب توفیقاں حضرت، ماشاءاللہ۔ نیک کرو بدحالاں۔ آل نبی اولاد علی دی، تے سیرت شکل انہاں دی۔ سبحان اللہ۔ نام لیاں لکھ پاپ نہ رہندے، میل اندر دی جاندی۔ جیو، ماشاءاللہ۔ بہت شکریہ۔